محبوب علیہ السلام نے فرمایا جن نے 2 بیٹیاں دی پرورش کیتی ہے نا قیامت والے دن میں تے او بندہ اللہ دی بارگاہ دے وچ انج آواں گے جویں ہاتھ دیاں 2 انگلاں نال نے فرمایا جویں ہاتھ دیاں 2 انگلاں نال نے نا درمیان وچ کوئی تیسری چیز نہیں قیامت والے دن فرمایا اے بندہ میرے نال انج جنت دے وچ آ رہا ہوئے گا سبحان اللہ او یار کیسا خوش نصیب ہے جن دے بارے میرے محبوب نے اے مثال دے کے بات سمجھائی جویں ہاتھ دیاں 2 انگلاں نال نے ایویں اے جنت دے اندر میرے نال آ رہا ہوئے گا قیامت والے دن انج بندہ میرے نال ہوئے گا حضرات میرے نبی دی بشارت 2 بیٹیاں پالیاں جس نے میرے پاک نبی فرما گیا 2 بیٹیاں پالیاں جس نے میرا پاک نبی فرما گیا او بندہ عالی رتبے رب دی بارگاہ وچ پا گیا بیٹی خوشبو پریا پھل لوگو بیٹی خوشبو پریا پھل لوگو جڑا ملے نہ بازاروں مل لوگو لوکی ایویں بکواس کر دینے تانے مار دے گلاں کر دینے او ظالمہ اگر اللہ نے تینوں بیٹی دیتی ہے تے کیوں متھے وڈ پانا تینوں تے خوش ہونا چاہیے رب نے تینوں جنت دیاں سمانتاں دنیا تے دے چھڑیاں نے بیٹی خوشبو پریا پھل لوگو جڑا ملے نہ بازاروں مل لوگو موتی ہیرائے انمول لوگو میرا نبی فرما گیا 2 بیٹیاں پالیاں جس نے بڑے عالی رتبے پا گیا نبی کریم علیہ السلام نے فرمایا من عالی جاریتین حتی تبلغا جنوں 2 بیٹیاں اللہ نے دیتیاں انہیں پرورش کیتی پروان چڑھایا اللہ قیامت والے دن میرا ساتھ نصیب فرما دیں گے الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى
آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم رب يسر ولا تعسر عليك توكلت يا ذا الجلال والإكرام رب زدني علما قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا وقال النبي صلى الله عليه وسلم إن أقربكم مني منزلا يوم القيامة أحاسنكم أخلاقا في الدنيا أو كما قال عليه السلام یا الہی جب تک میرے جسم میں جان رہے یا الہی یا الہی جب تک میرے بدن میں جان رہے بس میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں الہی گر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں الہی تو رحیم بھی ہے تو کریم بھی ہے تیری ذات سب سے عظیم بھی ہے تو کرم اپنا عطا مولا تو کرم اپنا عطا مولا بس تیرے کرم پہ ہم کو یقین ہے واجب الاحترام بزرگوں بھائیوں اور پردے اندر بیٹھ کر سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی بہنوں تمام قسم دی تعریف کبریائی بڑائی یکتائی تنہائی حمد و ثنا تعریفات تسبیحات تحلیلات اللہ مالک الملک دی ذات واسطے لکھاں کروڑاں درود و سلام دی بارش نازل ہوئے آقا کل ہادی سبل امام الرسول امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ دی۔ اللہ والو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس ذات نے جمعۃ المبارک دی ادائیگی واسطے اپنے گھر دے اندر آن دی سعادت بخشی۔ اللہ ساڑی سب دی حاضری اپنی بارگاہ قبول فرما کے دنیا آخرت دی کامیابی دا ذریعہ بنائے، اور اللہ قیامت والے دن سانو ساریاں نو اپنے پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اللہ قرابت آپ دا ساتھ نصیب فرمائے۔ حضرات، نبی کریم علیہ السلام دی قربت، آپ علیہ السلام دی قرابت داری اور قیامت والے دن نبی کریم علیہ السلام دا ساتھ مل جانا بہت بڑی کامیابی ہے، اور میں تے یہ سمجھنا کہ اس تو بڑی کوئی اور کامیابی نہیں ہو سکتی کہ اللہ قیامت والے دن بندے نو نبی کریم علیہ السلام دا ساتھ نصیب فرما۔ دعا کرو اللہ سانو محبوب علیہ السلام دا قیامت والے دن ساتھ نصیب فرمان۔ حضرات، دنیا دے اندر کلا بندے دا گزارا نہیں ہو سکتا، یہی وجہ ہے کہ اللہ رب العالمین نے شریعت اسلامیہ دے اندر ایک خاندانی نظام اور سسٹم قائم کر چھڑیا ہے، تاکہ آپس دے اندر بندہ ایک دوسرے دے حالات و واقعات و آگاہ ہوئے، اور ایک دوسرے دے دست و بازو بن سکن، ایک دوسرے دے کام آ سکن۔ کوئی بندہ دنیا تے ایسا نہیں ہوئے گا کہ جڑا یہ کہے کہ جناب میں اکیلا تنے تنہا سکون دی زندگی گزار سکنا۔ انہوں بھی زندگی گزارن واسطے کسی نہ کسی دے نال کوئی نہ کوئی کام، کوئی نہ کوئی مطلب ضرور پائے گا، اور پھر ہی وہ زندگی دے چار دیہاڑے کٹ سکتا ہے۔ حضرات، پھر بعض لوگ ایسے بھی ہوندے نے کہ جڑے اپنی زندگی نو خوشگوار بنان واسطے، اپنی زندگی نو پربہار بنان واسطے، باوقار اور بارونق بنان واسطے جناب جگہ جگہ تے لوگاں دے نال ربط و روابط، لوگاں دے نال میل جول، لوگاں دے نال بیٹھنا اٹھنا، اور لوگاں دے نال جناب جی یاری دوستی رکھنا، تعلق رکھنا، تاکہ میری زندگی پرسکون گزر سکے، باوقار گزر سکے۔ حضرات، دنیا تے بھی ہر بندے دی کوشش ہوندی ہے کہ میرا کسی دے نال کوئی اچھا تعلق ہوئے، اور پھر جناب دنیاوی کامیابی دے واسطے بھی بندہ کوئی اچھا تعلق تلاش کرے گا، کوئی اچھا دوست تلاش کرے گا۔ یہ دنیا دے اندر یہ ریت رواج ہے، اس تو بغیر گزارا نہیں۔ حضرات، جویں دنیا تے سانو ایک دوسرے دا ساتھ بڑا چاہیے، اسی طرح قیامت دا دن وہ دن ہوئے گا کہ جس دن دے بارے اللہ رب العالمین نے فرمایا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ، اے او دردناک، او المناک، اور او جناب اللہ رب العالمین دے غیظ و غضب دا دن ہوئے گا کہ جس دن والدین اپنے بچیاں تو دور نس جان گے، بہناں بھائیاں تو دور نس جان گیاں، جناب یار دوست ایک دوسرے نو ویکھ کے نظراں چرا لین گے، ہر ایک نو اپنے اپنے اعمال دی اور اپنے اپنے محاسبے دی فکر ہوئے گی۔ حضرات، ایسے عالم دے اندر لوگ جناب انبیاء کرام دا سہارا تلاش کرن گے، ایسے عالم دے اندر لوگ اپنے اپنے نبیاں دے کول جا کے کوشش کرن گے کہ ساڈا نبی ساڈے حق دے اندر اللہ دی بارگاہ دے اندر کوئی سفارش کر دے وے۔ وہ کیسے نصیباں والے، وہ کیسے مقدراں والے ہون گے کہ جنہاں نو کوئی سہارا تلاش کرن دی ضرورت ہی نہیں پینی، اللہ نے ساتھ ہی نبی کریم علیہ السلام دا نصیب فرما دینا ہے۔ حضرات، وہ بڑے نصیباں والے ہون گے کہ جنہاں نو اللہ قیامت والے دن ہی نبی کریم علیہ السلام دی قربت، آپ علیہ السلام دی قرابت اور محبوب علیہ السلام دا ساتھ نصیب فرمان گے، اور اونا دے واسطے میدان محشر دے اندر ہی کامیابی دی ضمانت مل چکی ہوئے گی۔ اونا نو کوئی پریشانی نہیں ہوئے گی، کوئی غم، کوئی ملال، کوئی فکر، جناب کوئی ٹینشن نہیں ہوئے گی۔ یہی وجہ ہے
کہ اسی بحثیت مسلمان او اعمال کریے او نیکیاں کریے جنہ دے کرن دی وجہ کر کے اللہ رب العالمین قیامت والے دن سانو نبی کریم علیہ السلام دا ساتھ نصیب فرمان گے۔ آج انشاءاللہ العزیز اس حوالے دے نال گزارشات پیش کراں گا۔ نبی کریم علیہ السلام دی قربت، آپ علیہ السلام دی قرابت، نبی کریم علیہ السلام دا پڑوس اور محبوب علیہ السلام دا ساتھ اور آپ دا تعلق قیامت والے دن کیسے خوش نصیب لوگاں دے واسطے ہوئے گا۔ حضرات یہ سب تو بڑا اچھا ساتھ ہے، یہ سب تو اچھی بندے دی دوستی ہے، سب تو اچھا تعلق ہے، اس تو بڑھ کے کوئی کامیابی نہیں، اس تو اچھا تعلق کوئی نہیں حضرات، اس تو اچھی دوستی کوئی نہیں، اس تو اچھا جناب جی قربت اور قرابت اور قرب دا احساس کوئی نہیں۔ آؤ ذرا غور کرنا وہ کیڑے خوش نصیب نے کہ جنہاں نو اللہ قیامت والے دن نبی کریم علیہ السلام دا ساتھ نصیب فرمان گے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام تے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا، مالک کائنات نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اللہ فرما رہے ہیں لوگوں وہ نصیباں والے او مقدراں والے اللہ رب العالمین نے انہوں نبیاں دا ساتھ نصیب فرما دیتا ہے، صدیقین دا ساتھ مل گیا، شہداء دا ساتھ مل گیا، صالحین دا ساتھ مل گیا، وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اللہ فرما رہے ہیں جنہوں نبیاں دا ساتھ مل گیا، صدیقاں دا ساتھ، شہیداں دا ساتھ، صالحین دا ساتھ مل گیا، انہاں تو اچھا ساتھ کوئی نہیں، انہاں تو بہتر قرابت کوئی نہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ او یارو جنہوں اللہ رب العالمین نے سب تو بہتر تعلق قرار دیتا ہے، جنہوں اللہ نے سب تو اچھا جناب جی رشتہ قرار دیتا ہے، اس تو اچھا تعلق کیڑا ہو سکتا ہے؟ اللہ اکبر اللہ۔ انہوں اللہ رب العالمین نے قیامت والے دن کئی ایسے ہون گے جنہوں نبیاں دا ساتھ ملے گا، کئی ایسے جنہوں صدیقین دا ساتھ ملے گا، شہداء دا ساتھ ملے گا، صالحین دا ساتھ ملے گا، اور کئی ایسے بدبخت ایسے بد نصیب ہون گے جنہوں فرعون دا ساتھ مل رہا ہوئے گا، جنہوں قارون دا ساتھ مل رہا ہوئے گا، جنہوں حمان دا ساتھ مل رہا ہوئے گا، ابی بن خلف دے نال نے، ابو جہل ابو لہب عتبہ شیبہ دے نال نے، توبہ اللہ میری توبہ۔ حضرات جویں دنیا تے بندے دی کوشش ہوندی ہے میرا کسے اچھے بندے دے نال بین اٹھن ہوئے، جویں دنیا تے احساس ہوندا ہے جناب جی میری نیک نامی ہوئے، میرا جناب دنیا تے اچھا تذکرہ ہوئے، بندے دی کوشش ہوندی ہے جناب جی میں کسے اچھے بندے دے نال تعلق رکھاں۔ اللہ اکبر اللہ۔ مینوں یاد آئے امام قتیبہ بن سعید رحمت اللہ علیہ اپنے بیٹے نو نام نصیحت کر رہے نے، کہن لگے پتر جدو بھی تو کسی جگہ تے تعلق بنانا ہوئے، کسی جگہ تے یاری دوستی لگانی ہوئے، کسی جگہ تے جناب جی تو کسی دنال کوئی ریلیشن کوئی تعلق قائم کرنا ہوئے نا، میرا بیٹا اچھے لوگاں دے جناب جی انتخاب کرنا، اہل علم دا انتخاب کرنا، صالحین دا انتخاب کرنا۔ اور ان دی وجہ کی ہے فرماندے نے اگر اچھے لوگاں دا تعلق ہوئے گا، صالحین دے نال بین اٹھن ہوئے گا نا، بندہ چاہے بذات خود اچھا نہ بھی ہوئے، بندے دے اندر اچھیاں خصلتاں نہ بھی ہون، بندے دے اندر جناب جی او علم او ورع او تقوی او پرہیزگاری نہ بھی ہوئے نا، بندہ کسے اچھے دے لڑ لگ جاوے، اللہ رب العالمین اینو بھی اچھیاں دے وچ شمار کر لیندے، لوگاں دیاں نظراں دے اندر او بندہ اچھا تصور کیتا جاندا۔ تے جے بندہ ہوئے نیک تہجد گزار ہوئے، 5 وقت دا نمازی ہوئے، جناب بڑا پرہیزگار ہے،
لیکن اندہ بین اٹھن اندیاں یاریاں دوستیاں اندے تعلق جناب جی اگر برے لوگاں دے نال ہوئے جناب جی رشوت خوراں دے نال شرابیاں کبابیاں دے نال لوگاں دے حق غصب کرن والیاں دے نال ہوئے اے چاہے لکھ نمازاں پڑھے تہجداں پڑھے اندے متھے تے محراب بنے ہون لوگ جناب جی انہوں کدی بھی اچھے لفظاں دے نال یاد نہیں کرن گے لوگ اندی برائی کر دے نظر آن گے اللہ اللہ لوگ پھر اندیاں نمازاں نو جناب جی تانے دین گے اندی داڑھی نو پنن گے اندیاں اچھائیاں نو بدنام کرن گے حضرات مطلب کی یہ تعلق اگر اچھیاں دے نال ہوئے گا نیک نامی ہوئے گی بندے نو اچھا تصور کیتا جائے گا حضرات تو کیسا بدبخت بندہ ہوئے گا قیامت والے دن جس ظالم نو اللہ فرعون دا ساتھ دے رہنے حمان دا ساتھ ابی بن خلف دا ساتھ حضرات ابو جہل ابو لہب عتبہ شیبہ اللہ دے انہاں دشمناں دے نال جڑا کھڑا ہوئے گا ان دے تو بڑا بدبخت کون ہو سکتا ہے آؤ ذرا غور کر دے جانا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے فرمایا لوگو جڑا بندہ نماز دی حفاظت کردہ ہے نماز دی پابندی کردہ ہے نماز دا ٹائم ہو گیا فوراً نماز واسطے حاضر کوئی نماز چھڑدا نہیں کوئی نماز قضا نہیں ہر نماز دی فکر ہے ہر نماز دی جناب جی ٹینشن ہے نام بر وقت آکے تکبیر اللہ دے نال نماز دیاں پابندیاں کرن والا نبی کریم علیہ السلام نے فرمایا کانت لہو نورم و برہانم و نجاتن یوم القیامہ قیامت والے دن نمازیں دے واسطے کامیابی دی دلیل بن کے آ جائے گی قیامت والے دن نمازیں دے واسطے روشنی تے نور بن کے آ جائے گی قیامت والے دن جناب جی نماز ان دے واسطے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر سفارشی بن کے آ جائے گی اور فرمایا او بدبخت بندہ او بد نصیب بندہ نماز دا ٹائم ہو گیا نماز تو فکر ہی کوئی نہیں نماز دی ٹینشن ہی کوئی نہیں نمازاں ضائع کرتا جا رہے ہیں نماز پڑھتا ہی کوئی نہیں نہ اپنیاں نمازاں دی پرواہ نہ گھر والیاں دیاں نمازاں دی پرواہ خود بھی بے نمازی بیوی بچے بھی بے نمازی بہن بھائی بھی بے نمازی نہ اپنی پریشانی نہ اہل و عیال دی پریشانی ہے نبی کریم علیہ السلام نے فرمایا ایسا بدبخت بندہ جن نے نماز پڑھی کوئی نہیں نماز دی حفاظت کوئی نہیں نماز دی فکر کوئی نہیں نبی کریم علیہ السلام نے فرمایا قیامت والے دنوں دے واسطے اندھیرے ہی اندھیرے ہون گے ان دے واسطے کوئی جناب جی کامیابی دی دلیل کوئی نہیں ہوئے گی ان دے واسطے قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر آ کے جھگڑا کرن والا کوئی سفارش کرن والی کوئی دلیل کوئی عمل نہیں ہوئے گا بلکہ نبی کریم علیہ السلام نے فرمایا لوگو ایسا بدبخت بندہ قیامت والے دن فرعون دے نال ہوئے گا حمان دے نال ہوئے گا ابی بن خلف دے نال ہوئے گا توبہ اللہ میری توبہ کلمہ نبی دا پڑھیا عشق دے دعوے نبی دے کرنے کہنا جناب میں مسلمان اپنے آپ نو جنت دا ٹھیکیدار سمجھنا اللہ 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 پر نماز دا ٹائم انو پرواہی کوئی نہیں اللہ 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 او کدی یاد تے کیتا کرو ابلیس بدبخت بے ایمان نے اللہ رب العالمین دے حکم دے صرف ایک سجدہ نہ کیتا رب العالمین نے اپنی بارگاہ دے وچوں دھدکار دیتا اللہ رب العالمین نے اپنی رحمت تو دور کر چھڑیا اور اللہ رب العالمین نے ظالم نو جہنم دا حقدار بنا دیتا او جن نے اللہ دے حکم تے ایک سجدہ نہ کیتا او تے مردود بن گیا او تے جہنمی بن گیا مینوں دس دے صحیح نہ تیری زندگی دے اندر بے حساب سجدے تیری زندگی دے اندر لا تعداد سجدے نے جڑے تو اللہ دے حکم ادھولیاں کیتیاں اللہ دیاں نافرمانیاں کیتیاں کدی تینوں جناب احساس ہی نہیں ہویا کدی فکر ہی نہیں ہوئی کہ اللہ دے گھر دے اندر جا کے نماز پڑھ کے آواں مینوں دس دے صحیح نہ پھر بھلا کیویں بندہ امید رکھ سکتا ہے کہ جنت چلا جائے کیویں اے بندے نو قیامت والے دن نبی دی سفارش مل سکتی ہے کیویں ظالم نو قیامت والے دن نبی کریم علیہ السلام دا ساتھ مل سکتا ہے نا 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 نبی دا ساتھ چاہیے پھر نمازی بننا پائے گا نبی کریم علیہ السلام دا ساتھ چاہیے نا پھر متقی پرہیزگار بننا پائے گا اللہ والا عبادت گزار بننا پائے گا اللہ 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 میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے ایسے اعمال بیان فرمائے اللہ جنہ دے کرم دے نال اللہ قیامت والے دن نبی علیہ السلام دا ساتھ نصیب فرمان گے آپ علیہ السلام دا قرب مل جائے گا. آؤ ذرا غور کر دے جانا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو جدو نبی کریم علیہ السلام نے یمن دا گورنر بنا کے بھیجے آئے نا اللہ اکبر اللہ نبی علیہ السلام جناب معاذ نو وصیتاں فرما رہے نے اور نال اللہ دے محبوب علیہ السلام نے جدو ساریاں وصیتاں کر چھڑیاں اللہ فرمایا میرے معاذ لوگاں دے درمیان عدل کرنا انصاف کرنا حق دے مطابق فیصلے کرنا تقوی پرہیزگاری دا اہتمام کرنا اللہ اکبر اللہ. اس موقع تے جدو اللہ دے نبی علیہ السلام جناب معاذ نو وصیتاں فرما رہے نے نا ادو محبوب علیہ السلام نے یہ بھی اعلان فرمایا ان اول الناس بالمتقون. آقا فرما رہے نے میرے معاذ چاہے تو یمن دے اندر کیوں نہ چلا جائے معاذ میرا مدینہ چھڑ کے تو یمن دے اندر جا رہے ہیں. آقا علیہ السلام نے فرمایا معاذ ہو سکتا ہے آئندہ جدو آئے نا میری تیری ملاقات نہ ہو سکے معاذ جدو آئندہ آئے گا ہو سکتا ہے کہ تینوں دیکھن نو میری قبر ملے معاذ ہو سکتا ہے آئندہ جدو آئے گا مدینے دے اندر تو میری قبر تے آئے گا میرا تیرا شاید دوبارہ ملاپ نہ ہو سکے میری تیری دوبارہ شاید ملاقات نہ ہو سکے. اللہ اکبر اللہ. معاذ دیاں آنکھاں دے اندر آنسو آقا جی مینوں ہنے اپنے تو دور کر رہے ہو سونیو مینوں ہنے اپنی قربت دے احساس تو پیچھے ہٹا رہے ہو. اللہ اکبر اللہ. اس موقع تے جدو جناب معاذ رضی اللہ تعالی عنہ نو نبی علیہ السلام دی قربت چاہیے آپ دی قرابت دی فکر ہے نام نبی کریم علیہ السلام دے ساتھ دیاں فکرانے اس موقع تے میرے محبوب علیہ السلام نے فرمایا وَإِنَّ أَوْلَى النَّاسِ بِيَ الْمُتَّقُونَ. فرمایا میرے معاذ پریشان ہون دیاں ضرورتاں نہیں تقوی تو اختیار کر لے پرہیزگار تو بن جائیں. فرمایا قیامت والے دن متقی لوگ میرے نال ہون گے متقی لوگن واللہ میرا ساتھ نصیب فرمان گے. ان اول الناس بی المتقون. آقا فرماندے نے سب تو زیادہ میرے قریب متقی لوگ ہون گے پرہیزگار لوگ ہون گے. اللہ اکبر اللہ. اور مزید میرے محبوب نے کی فرمایا من کان وحیث کانو. اے نہیں کہ بندہ سمجھے جناب جی صحابہ اکرام نو نبی علیہ السلام دا ساتھ ملے گا یا پھر جناب تابعین نو تبع تابعین نو اہل جناب جی اہل علم نو اہل تقوی نو حضرات نبی کریم علیہ السلام نے فرمایا بندہ متقی ہے پرہیزگار ہے اللہ تو ڈرن والا ہے اللہ تو ڈر کے زندگی گزارن والا ہے. فرمایا من کانو وحیث کانو. او چاہے جو مرضی ہوئے جس جگہ تے زندگی گزار رہا ہوئے دنیا تے جس مرضی کونے تے وہ جناب جی زندگی بسر کر رہا ہوئے فرمایا متقی ہے پرہیزگار ہے اللہ تو ڈر کے زندگی گزارن والا ہے نا. نبی کریم علیہ السلام نے فرمایا چاہے دنیا دے دوسرے کونے تے رہن والا قیامت دا دن ہوئے گا اللہ انہوں میرے سب تو زیادہ قریب کر دیں گے. دعا کرو اللہ سانو بھی پرہیزگار بنا دے اللہ سانو بھی متقی بنا دے تاکہ سانو بھی محبوب علیہ السلام دا ساتھ مل جائے. اللہ نبی کریم علیہ السلام دا ساتھ کنہ لوگاں دے واسطے فرمایا متقین واسطے پرہیزگاراں دے واسطے. اللہ اکبر اللہ. آج دنیا دا ریت کی دنیا دا رواج کیے جناب کسے نے کسے دن کول تعلق بنانا ہوئے بہنا اٹھنا ہوئے نا ان دے واسطے جناب پہلے سٹیٹس ویکھنا پہندا شخصیت ویکھی جائے گی معیار ویکھیا جائے گا. اللہ جناب جی اگر کوئی تنگ دستے کوئی غریب الحال ہے کوئی پریشان حال ہے نا کوئی ماڑا غریب کو کوئی کمزور ہے نا ان دے نال جناب جی کدی بھی علاقے دا MNA MP تعلق نہیں بنائے گا اور یہ بھی بیچارہ ڈردا ہوئے گا میں ان دے کول کیویں جاواں لکھاں سفارشاں کر آ کے اپنے کام کروا رہے ہیں. او یارو اے دنیا تے ککھاں دی کلی دے اندر زندگی گزارن والا
دنیا تے دی کوئی حیثیت کوئی نہیں، دنیا والے دی نظر دے اندر دا مقام کوئی نہیں، لیکن ہے اللہ تو ڈرن والا، ہے متقی پرہیزگار، ہے عبادت گزار۔ نبی کریم علیہ السلام نے فرمایا من کانو وحیث کانو، اے دنیا دے جس مرضی کونے تے زندگی گزارن والا جو مرضی ہوئے نا، متقی پرہیزگار، اللہ قیامت والے دن سب تو زیادہ قریب میرے اینا لوگانو کر دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور رب دا قرآن بھی اعلان فرما رہے ہیں، اللہ رب العالمین نے بھی تقوی پرہیزگاری نو ہی کامیابی دا معیار کسوٹی تے ضمانت قرار دیتا ہے۔ اور اگر بندے دے اندر تقوی نہیں ہے نا، پرہیزگاری نہیں ہے، دنیا دی زندگی چاہے جیسی مرضی خوشحال کیوں نہ ہوئے، اے بڑا جناب عزت والا ہے، بڑا وقار والا ہے، بڑا شان والا ہے جناب جی، کسے اچھے قبیلے دے نال برادری دے نال تعلق رکھن والا ہے جناب، دنیا تے ایندی بڑی آؤ بھگت ہے، بڑی عزت ہے، بڑا وقار ہے جناب، دنیا تے بڑا ایندا جناب جی ایک نام ہے، لیکن تقوی نہیں، پرہیزگاری نہیں، قیامت والے دن بندہ خائب و خاسر ہو جائے گا، تباہ و برباد ہو جائے گا۔ اللہ رب العالمین دے ہاں میں یار اگر ہے تو تقوی نبی کریم علیہ السلام دا ساتھ ملے گا، تقوی دی بنیاد تے ملے گا۔ قرآن کی کہہ رہے ہیں، مالک کائنات دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں، اللہ اکبر، اللہ فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ اللہ فرما رہے ہیں میں تواڈیاں برادریاں بنائیاں، کنبے قبیلے بنائے، یہ تے فرمایا صرف دنیا دے تعارف واسطے، جی پتہ چڑھ جائے اے بندہ فلاں قبیلے دا ہے، پتہ چڑھ جائے اے فلاں برادری دا ہے، پتہ چڑھ جائے جناب جی اے فلانیاں دا بندہ ہے، فرمایا صرف دنیا دے تعارف واسطے میں تواڈے کنبے قبیلے بنا چھڈے، تواڈیاں برادریاں دا نظام قائم کر چھڈیا۔ قیامت دی کسوٹی، قیامت دے دن دا معیار کی ہے؟ فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، قیامت والے دن اگر کامیابی ممکن ہے تے فرمایا تقوی دی بنیاد تے، پرہیزگاری دی بنیاد تے ہے۔ اللہ اکبر، اللہ حضرات پتہ چلیا قیامت والے دن اگر محبوب علیہ السلام دا ساتھ ملے گا تو سب تو پہلے تقوی ضروری ہے، پرہیزگار ہونا ضروری ہے۔ اور تقوی کی ہے؟ نمازاں بھی پڑھنے ہیں تے لوکاں دے حق بھی کھا رہے ہیں، ایڈیاں ایڈیاں داڑیاں بھی رکھیاں نے تے جھوٹ بول دیاں، متھے تے تھوڑا جا جناب شگن بھی نہیں آئے گا۔ اللہ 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 میں معاف کرنا، میں کسی دی دل آزاری نہیں کرنا چاہ رہا، اے حقیقت جڑی ساڈے معاشرے دے اندر برائی عام ہو چکی ہے نا، بڑے بڑے نمازی، بڑے بڑے جناب تہجد گزار، عبادت گزار نے نام، اے سمجھدے نے ساڈیاں نمازاں، ساڈے سجدے اللہ اللہ شاید یہی ساڈے واسطے کافی نے، باقی دنیاوی معاملات دے اندر آ کے ایسے ایسے کفلے، ایسیاں ایسیاں بےایمانیاں، ایسیاں ایسیاں دو نمبریاں کر دے نظر آواں گے نا، توبہ کرن تے دل کردا ہے اللہ دی قسم۔ آؤ ذرا تقوی کنوں کیا جاندا، پرہیزگاری کنوں کیا جاندا ہے؟ بندہ ایک ایک قدم اللہ تو ڈر کے اٹھا رہا ہے، ایک ایک عمل اللہ تو ڈر کے کر رہا ہے، انہیں کاروبار کرنا، لین دین دے معاملات نے نہ پریشان ہے، میرے کولوں کوئی ایسی غلطی نہ ہو جائے جن دی وجہ کر کے میری زندگی دیاں نیکیاں برباد نہ ہو جان، اپنی آخرت دی فکر کر رہے ہیں نا، اے تھوڑے تے صبر شکر کر کے گزارا کر رہے ہیں، پر اللہ تو ڈر کے زندگی گزار رہے ہیں، تقوی پرہیزگاری والی زندگی گزار لے ہیں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ان اولا الناس بی المتقون، اللہ ایسے متقی لوگانوں میرا ساتھ نصیب فرمان گے۔ اور دوسرا بندہ کیڑا ہے؟ نبی کریم علیہ السلام دی حدیث سن دے جانا، محبوب علیہ السلام نے فرمایا ان اقربکم منی منزلا یوم القیامت احاسنکم اخلاقا، نبی
والدن ان اقربکم منی، میرا سب تو زیادہ قریبی جڑا ہوئے گا قیامت والے دن جنہ لوگاں نو اللہ میرا ساتھ نصیب فرمان گے نا، فرمایا احاسنکم اخلاقا، تواڈے وچوں جنہ دا اخلاق سب تو سونا ہوئے گا، جندا بول چال سب تو سونا، لوگاں دے نال معاملات سب تو سونے، لوگاں دے نال تعلق سب تو سونا، لین دین دے معاملات نرم مزاجی دے نال حسن اخلاق دے نال زندگی گزار رہا ہے نا، کوئی بندہ اندے تو تنگ نہیں، کسے بندے نو اندے تو دل آزاری نہیں، بلکہ ہر بندہ یہ دیاں تعریفاں کردا ہے نا، ہر بندہ یہ دے نال جناب جی بہنا اٹھنا پسند کرنا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا احاسنکم اخلاقا، جندہ اخلاق سب تو زیادہ سونا ہے، جندہ اخلاق سب تو زیادہ اچھا ہے نا، نبی علیہ السلام نے فرمایا اللہ ایسے بندے نو قیامت والے دن میرا ساتھ نصیب فرمان گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور نبی علیہ السلام دے اخلاق دیاں گلاں اسی پیچھے کر چکے ہیں کہ محبوب علیہ السلام دا اخلاق کیویں دا سی۔ جناب انس بیان کر دے ایک بندہ آیا، انہیں محبوب علیہ السلام دے گل پاک دے اندر ایک جناب جی تاری جناب جی چادر پائی، آپ علیہ السلام دے جناب جی انہیں بل دینا شروع کر دیتے، اور انہیں بل دیتے کہ نبی علیہ السلام دی گردن مبارک تے جناب جی اس چادر دے نشان بن گئے، پکڑ کے کھچ کے کہن لگیا اے محمد صلی اللہ علیہ وسلم، اے جڑا اونٹاں تے مال لدیا ہے نا، اے تیرا مال نہیں، اے تیرے پیو دادے دا مال نہیں، اے تے اللہ دی عطا ہے، اپنے یاراں نو حکم دے میرے واسطے ایک اونٹ دا غلہ تیار کرن، ویکھو کیسی بدماشی ہے، کیسی دیدہ دلیری ہے، کوئی پرواہ نہیں، کوئی پریشانی نہیں، بدماشی دے نال آ کے جناب گستاخیاں کر رہے ہیں۔ صحابہ اکرام جناب جی غصے دے اندر آقا اجازت نہ ہون ہنے جناب اسی اس ظالم دی گردن نو تن تو جدا کر دئیے۔ محبوب علیہ السلام جناب اس بندے دے انداز نوٹ کر رہے اللہ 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 اللہ۔ جناب انس بیان کر دینے جدو نبی علیہ السلام نو انہیں چنچوڑے آئے تے کہن لگے اپنے یاراں نو کہ میرے واسطے اونٹ دا غلہ تیار کرن، فالتفت الیہ النبی فضحکا، میرے محبوب علیہ السلام نے اپنی نبوت والیاں نظراں اٹھا کے اندے چہرے تے پائیاں تے آقا نے ہسنا شروع کر دیتا۔ اے اخلاق، محبوب علیہ السلام نے مسکرانا شروع کر دیتا۔ سبحان اللہ۔ آج میں نے کوئی آ کے تھوڑا اچھی بول پوے نا تے میرے سینے آگ لگ جائے گی، یہ ہوندا کون ہے میرے نال آ کے اس طرح گل کرن والا، اینو پتہ نہیں میں کون ہاں؟ او یار اللہ دے نبی علیہ السلام تو بڑا بھی کسے دا مقام ہو سکتا ہے؟ اللہ اکبر۔ اخلاق اینو کیا جاندا ہے؟ کوئی آ کے تیرے نال برا پیش آئے، پیار دے نال محبت دے نال حسن اخلاق دے نال انہوں سمجھا، اندے تو دور نہ ہو بلکہ انہوں بھی اپنے قریب کر لینا۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا فالتفت الیہ النبی فضحکا، میرے محبوب نے اندے چہرے تے نظراں پائیاں تے آقا نے مسکرانا شروع کر دیتا۔ جدو آپ علیہ السلام مسکرا رہے ہیں نال صحابہ نو کہہ رہے ہیں چلو یار انہوں ایک اونٹ دا غلہ دے دیو۔ صحابہ اکرام نے اونٹ دا غلہ دیتا، انہیں جناب جی اونٹ دی مہار ہاتھے چ پڑی ہے، تھوڑا جا اگے گیا تے پتہ نہیں کی ذہن دے اندر خیال آیا، انہیں اوتھے ہی اونٹ چھڑیا، نسدہ آ کے محبوب علیہ السلام دے پیری ڈگ پیا، کہنے لگیا سونے ہو میرے کو غلطیاں ہو گئیاں، میں تانوں پہچان نہیں سکیا، میں تے تواڈے نال اینے برے رویے دے نال پیش آ رہے ہاں، پر تواڈے تو قربان جاواں، تسی صرف مینوں معاف ہی نہیں کیتا بلکہ میرے مطالبے بھی پورے کر چھڈے، اونٹ بھی میرے اگے لا چھڈیا، اینا قیمتی سامان سونے ہو مینوں یقین ہو گیا واقعی تسی اللہ دے سچے نبی ہو۔ حضرات میرے محبوب دے حسن اخلاق تو متاثر ہویا تے کلمہ پڑھ کے میرے محبوب دا صحابی بن گیا۔ ایسا اخلاق ہونا چاہیے، لوگاں دے نال میل ملاپ معاملات ایس انداز سے ہونے چاہیے نے، اور جدو بندے دا اخلاق سونا ہوئے گا معاملات اچھے ہون گے، حسن اخلاق دا مالک ہوئے گا۔ محبوب علیہ السلام نے فرمایا ان اقربکم منی منزلا یوم القیامت احاسنکم اخلاقا، آقا فرما رہے ہیں اخلاق
تسی اچھے بنا لو قیامت والے دن ساتھ اللہ تانوں میرا نصیب فرما دین گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات حسن اخلاق دیاں گلاں ہو رہیاں نے۔ محبوب علیہ السلام نے فرمایا انا زعیم ببیت فی وسط الجنت لمن ترک الکذب وان کان مازحا۔ آپ علیہ السلام نے فرمایا جڑا بندہ حق تے ہون دے باوجود، فرمایا جڑا بندہ جناب جی ہر معاملے دے اندر جھوٹ تو بچ کے رہندا ہے نا، چاہے کسی دے نال مذاق کر رہا پھر بھی جھوٹ نہیں بولدا، کسی دے نال مذاق کر رہا پھر بھی جھوٹ نہیں بولدا۔ محبوب علیہ السلام نے فرمایا جڑا ساری زندگی جھوٹ تو بچ کے زندگی گزاردا ہے نا، فرمایا انا زعیم ببیت فی وسط الجنہ، ایسے بندے واسطے میں جنت دے وسط دے اندر درمیان دے اندر جنت دے گھر دی ضمانت دینا وا۔ اور مزید میرے محبوب نے فرمایا وانا زعیم ببیت فی اعلی الجنت لمن حسن خلقہ۔ آپ علیہ السلام نے فرمایا لوگو جڑے بندے دا اخلاق سب تو اچھا ہوئے گا میں جنت دے اعلی درجیاں میں چوندے واسطے جنت دے گھر دی ضمانت دینا وا۔ سبحان اللہ سبحان اللہ۔ او حسن اخلاق اپناواں گے نبی علیہ السلام دا ساتھ بھی مل جائے گا، حسن اخلاق اپناواں گے جنت دے گھر دیاں ضمانتاں بھی میرے نبی نے دے چھڑیاں نے۔ مینوں دسو تے صحیح ہور چاہیدا کیے؟ اللہ نے جہنم تو بھی بچا لیا، جنت دا حقدار بنا چھڑیا، اس تو اچھی جناب جی کامیابی کیڑی ہو سکتی ہے؟ رب دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز۔ مالک کائنات نے فرمایا لوگوں جڑے بندے نو اللہ جنت دے دے جہنم تو بچا لوے فقد فاز، فرمایا او بندہ ہی کامیاب ہے، او جنو جنت مل گئی ہے اللہ نے اس بندے نو کامیاب قرار دیتا ہے۔ یار جس بندے نو میرے نبی نے جنت دے اعلیٰ درجیاں دے محلات دیاں ضمانتاں دے چھڑیاں، اون دے تو بڑا کامیاب کیڑا ہو سکتا ہے؟ اللہ اکبر اللہ۔ اس واسطے آؤنا سی جنت کمائیے، نبی کریم علیہ السلام دے ساتھ نو اپنا دیاں کوشاں کریے، اور ان دے واسطے اخلاق دا اچھا ہونا ضروری ہے۔ اور مزید میرے محبوب علیہ السلام نے کڑے عمل بیان فرمائے، آؤ ذرا غور کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ علیہ السلام نے فرمایا من عال جاریتین حتی تبلغ، نبی علیہ السلام نے فرمایا جنہوں اللہ نے بیٹیاں دیتیاں، فرمایا جنہوں اللہ نے بیٹیاں دیتیاں، کئی ایسے بھی نے جنہوں اللہ نے 3 بیٹیاں 4 بیٹیاں 5 بیٹیاں دیتیاں نے، اور کئی تے ایسے نے کہ جنہوں اللہ نے دیتیاں ہی بیٹیاں نے۔ بیٹیاں واسطے ترس رہنے اللہ جڑے ساڑے پہنا برا جناب بیٹیاں دی نعمت نو ترس رہنے، اللہ نیک سالے بیٹے نصیب فرما، اللہ جنہوں دیتے صحت و سلامتی ایمان تندرستی والی زندگی نصیب فرما، اللہ جنہوں بیٹیاں دیتیاں بیٹیاں دے نصیب تے مقدر تے بخت سونے بنا، اللہ زندگیاں سکون والیاں بیٹیاں نو نصیب فرما۔ اللہ اکبر اللہ۔ نبی علیہ السلام نے فرمایا جنہوں اللہ نے 2 بیٹیاں دیتیاں، جنہوں 3 دیتیاں ہوں دیتے کیا ہی بات ہے، جنہاں 4 نے ہوں دیتے کیا بات ہے۔ محبوب علیہ السلام نے فرمایا جن نے 2 بیٹیاں دی پرورش کی تھی نام حتیٰ تبلغا، حتیٰ کہ بیٹیاں جوان ہو گئیاں، کتے اچھے جناب جی رشتے دیکھ کے انہوں بیاہ دیتا ہے، اپنا فرض ادا کر دیتا ہے، ذمہ داری ادا کیتی ہے نام۔ نبی علیہ السلام نے فرمایا جا یوم القیامت انا وہو ہاکذا۔ محبوب علیہ السلام نے فرمایا جن نے 2 بیٹیاں دی پرورش کیتی ہے نام، قیامت والے دن میں تے او بندہ اللہ دی بارگاہ دے وچ انج آواں گے جویں ہاتھ دیاں 2 انگلاں نال نے،
فرمایا جویں ہاتھ دیاں دو انگلاں نال نے نا درمیان وچ کوئی تیسری چیز نہیں. قیامت والے دن فرمایا اے بندہ میرے نال انج جنت دے وچ آ رہا ہوئے گا. سبحان اللہ سبحان اللہ. او یار کیسا خوش نصیب ہے جن دے بارے میرے محبوب نے اے مثال دے کے بات سمجھائی جویں ہاتھ دیاں دو انگلاں نال نے ایویں اے جنت دے اندر میرے نال آ رہا ہوئے گا. قیامت والے دن انج بندہ میرے نال ہوئے گا. حضرات میرے نبی دی بشارت دو بیٹیاں پالیاں جس نے میرے پاک نبی فرما گیا. دو بیٹیاں پالیاں جس نے میرا پاک نبی فرما گیا. او بندہ عالی رتبے رب دی بارگاہ وچ پا گیا. بیٹی خوشبو پریا پھل لوگو بیٹی خوشبو پریا پھل لوگو جڑا ملے نہ بازاروں مل لوگو. لوکی ایویں بکواس کر دینے تانے مار دے گلاں کر دینے. او ظالمہ اگر اللہ نے تینوں بیٹی دیتی ہے تے کیوں متھے وٹ پانا ہے؟ تینوں تے خوش ہونا چاہیے. رب نے تینوں جنتیاں سمانتاں دنیا تے دے چھڑیاں نے. بیٹی خوشبو پریا پھل لوگو جڑا ملے نہ بازاروں مل لوگو. موتی ہیرا اے انمول لوگو میرا نبی فرما گیا. دو بیٹیاں پالیاں جس نے بڑے عالی رتبے پا گیا. نبی کریم علیہ السلام نے فرمایا من عالی جاریتین حتی تبلغا. جنوں دو بیٹیاں اللہ نے دیتیاں انہیں پرورش کی تھی پروان چڑھایا. اللہ قیامت والے دن میرا ساتھ نصیب فرما دیں گے. اللہ اکبر اللہ. ایک دن حضرت ربیعہ رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ السلام دی خدمت دے اندر تشریف فرما. حضرت ربیعہ بن کعب اسلمی رضی اللہ عنہ یہ او خوش نصیب صحابی سن جڑے نبی علیہ السلام دے خدمتگار سن. آپ علیہ السلام دے خدام دے اندر خادمہ دے اندر نبی علیہ السلام دے خداماں دے اندر جناب حضرت ربیعہ بن کعب اسلمی دا شمار ہوندا ہے. جناب ربیعہ رضی اللہ تعالی عنہ ایک دن کام کر کے محبوب علیہ السلام دی خدمت کر کے تھکے نبی علیہ السلام دے سامنے بیٹھے تے نبی علیہ السلام دی نظراں جناب ربیعہ دے چہرے تے. سبحان اللہ کیسے نصیباں والے او یار جنہاں میرے محبوب دی بیٹھک ملی میرے محبوب دے جناب مجلساں ملیاں میرے نبی دا ساتھ دنیا تے ملیا. اللہ اکبر اللہ. جناب ربیعہ میرے نبی دے سامنے بیٹھے نے. محبوب علیہ السلام جناب ربیعہ نو دیکھ رہے تے آقا فرمان لگے پیارے ربیعہ آج مانگ جو منگے گا میں اللہ کو تینوں ضرور لے کے دیاں گا. اللہ اللہ اللہ. جناب ربیعہ دا کوئی کوٹھی بنگلہ نہیں سی کوئی کاروبار نہیں سی کوئی بینک بیلنس نہیں سی. ساڈے ورگا کوئی لالچی ہوندا نا انہیں تے کہنا سی سونے دعا کر دیو رب مینوں سونے دا پہاڑ ہی دے دے. دعا کرو مینو جناب جی کوٹھیاں بنگلے مل جان میرا جناب جی دنیا دا کوئی بینک بیلنس بن جائے کاروبار بن جائے سونے مستقبل جان جناب جی میرے بچے جناب جی خوشحالی دی زندگی گزارن آن والیاں 7 نسلاں بھی پرواہ نہ ہوئے. ساڈے ورگا کوئی لالچی ہوندا تو انہیں یہی کہنا سی نا. قربان جاواں جناب ربیعہ رضی اللہ عنہ دی سوچ تو قربان جاواں میں انہاں دی فقاہت تو. نبی علیہ السلام نے فرمایا ربیعہ مانگ جو منگے گا میں اللہ کو تینوں لے کے دیاں گا. جناب ربیعہ رضی اللہ عنہ سوچی پہ گئے منگاں تے کی منگاں. اللہ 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 کہنے لگے اللہ دے حبیب جے میں منگاں تے گل پوری ہو جائے گی. فرمایا ہاں میرے ربیعہ مانگ میں ضرور اللہ کو لے کے دیاں گا. کہنے لگے سونیو مینوں ہور کچھ نہیں چاہیدا جویں میں اج تواڈے نال جنت وچ بھی میں تواڈے نال انجی ہوواں. سونیو جویں اج تواڈی خدمت وچ جنت وچ بھی میں تواڈا خادم ہی ہوواں. سبحان اللہ. سونیو جنت وچ بھی مینوں تواڈا ساتھ مل جائے ہور کچھ نہیں چاہیدا. قربان جاواں جناب ربیعہ دی سوچ تو. نبی علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا آپ علیہ السلام نے فرمایا فاعنی
علی نفسک بکثرت السجود. او میرے ربی اگر جنت دے اندر میرا ساتھ چاہنا ہے نا میں اللہ کو دعاواں تے کر دینا وا پر تینوں بھی محنت کرنی پائے گی نا سونےو محنت کیے. فاعنی علی نفسک بکثرت السجود. میرے ربی پھر نفل زیادہ پڑھے کر سجدے زیادہ کیتے کر عبادتاں زیادہ کیتیاں کر. میرے ربی جنیاں عبادتاں زیادہ ہون گیاں جننے سجدے زیادہ ہون گے جنہ نوافل دا اہتمام زیادہ کریں گا فرمایا اللہ جنت دے اندر اونہ ہی تینوں میرے قریب کر دیں گے. پتہ چلے اگر نبی علیہ السلام دا ساتھ چاہیے نا پھر زیادہ تو زیادہ نوافل دا اہتمام کرنا چاہیے زیادہ تو زیادہ رکوع سجدیاں دا اہتمام کرنا چاہیے. اللہ اکبر اللہ. اور آؤ ذرا غور کر دے جانا اور میرے محبوب علیہ السلام نے کیڑا عمل بیان فرمایا. آپ علیہ السلام نے فرمایا انا وکافل الیتیم فی الجنت کہاتین. آپ علیہ السلام نے فرمایا جڑا بندہ یتیم دی پرورش کرن والا یتیم نو سنبھالن والا پالن والا بھائی فوت ہو گیا ہے نا اپنے یتیم بھتیجیاں نو تانے نہ ماریا کر انہاں نو برا بھلا نہ کیا کر. بہن فوت ہو گئی اپنے جناب جی یتیم پانجیاں دی پرورش کر لینا. اللہ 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 اپنے وچوں بیگانیاں وچوں اگر کوئی یتیم مل گیا ہے نا اینو سام پال لینا یہی تیرے واسطے کامیابی دی ضمانت ہے. نبی علیہ السلام نے فرمایا انا وکافل الیتیم فی الجنت ہاکذا. جڑا بندہ یتیم دی پرورش کرن والا کفالت کرن والا آقا نے فرمایا اللہ اس بندے نو بھی جنت دے اندر میرا ساتھ نصیب فرمان گے. کیوں جی نبی علیہ السلام دا ساتھ چاہیے کہ نہیں بول دے نہیں نبی علیہ السلام دا ساتھ چاہیے نا انشاءاللہ پھر اسی انشاءاللہ متقی بنا گے. کہو انشاءاللہ. ہے دنیا 4 دن دی زندگی ہے کوئی پتہ نہیں رب والوں کدو بلاوا آ جائے. میں کل ایک ویڈیو دیکھ رہا ایک بندہ جناب جی فیملی نو نال لے کے کسی جناب جی VIP کسی سٹار ہوٹل دے وچ جا کے کھانا کھان واسطے جناب جی نے بکنگ کرائیے. کھانا پاک کے تیار ہو کے دی ٹیبل تے آ گیا جناب جی خوش بیٹھا ہے اپنے متھے تے جناب جی ہاتھ پھیر رہا ہے بچیاں دے نال گفتگو کر رہا ہے. جناب اچانک کیے پتہ ہی نہیں چلیا گلاں کردیاں ادھر جناب جی روح قبض کرن والا فرشتہ آ گیا. ایک لقمہ بھی کھان دی جناب جی نوبت نہیں آئی کہ پہلے ہی روح پرواز کر گئی. او فیملی او بچے جنہاں نو نال لے کے آیا ہو سکتا ہے اللہ نے بڑا کتے اچھا ٹائم دے آیا ہوئے اللہ نے کوئی اچھا موقع بنایا ہوئے خوشی دے اندر آ کے بچیاں نو جناب لے کے آیا اچھے سٹار ہوٹل دے اندر لیکن قسمت نہیں سی مقدر نہیں سی اللہ والو آواز آ گئی زندگی دی ڈور ٹوٹ گئی. حضرات و بچے جڑے کھانا کھان واسطے آئے واپس گئے تے اپنے باپ دی لاش لے کے جا رہے نے. او میرے ویرا پتہ کوئی نہیں رب والو کدو بلاوا آ جائے. کیوں اسی اس دنیا دے پیچھے جناب جی نس دے پھر دے کیوں اس دنیا پیچھے پاگل ہو گئے. یہ تے او دنیا ہے جن دے بارے رب نے قرآن دے اندر پہلے ہی دس چھڑیا وَمَلْ حَيَاتُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ. فرمایا لوگو اے دنیا دھوکے دا سامان ہے اے دنیا فراڈ ہی فراڈ ہے. اس فرار دے وچ نہ آ جانا اس دھوکے دا شکار نہ ہو جانا اپنی آخرت برباد نہ کر لینا. نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا کثرت دے نال میرے تے درود پڑھن والا ہے ہر وقت اندی زبان تے درود ہے. محبوب علیہ السلام نے فرمایا اللہ اس بندے نو بھی میرا ساتھ نصیب فرمان گے. میرے محبوب نے فرمایا جڑا نمازاں دی پابندی کرن والا نمازاں دی حفاظت کرن والا اللہ اس بندے نو بھی فرمایا میرا ساتھ نصیب فرمان گے. تقوی پرہیزگاری دا پابند اللہ اس بندے نو بھی محبوب علیہ السلام دا ساتھ نصیب فرمان گے. حسن اخلاق دا مالک نبی دا ساتھ ملے گا. جناب جی 2 بیٹیاں دی پرورش کی تھی محبوب علیہ السلام دا ساتھ ملے گا. یتیمہ دا خیر خواہ بن گیا اللہ محبوب علیہ السلام دا ساتھ نصیب فرمان گے. کئی ایسے اعمال نے کئی رب نے بہانے بنا چھڑے جنہ دے نال ساڈی کامیابی ممکن ہے کہ پھر بھی اسی کامیابی تو محروم رہ جائیے. پھر بھی اسی محبوب علیہ السلام دے ساتھ دی بجائے اللہ نہ کرے کتے فرعون حمان شداد ابی بن خلف دے نال نہ کتے جا ملیے. بہت بڑی ناکامی بہت بڑی بدبختی
سختی ہوئے گی۔ میری اللہ کو دعا ہے اللہ سانو قیامت والے دن نبی علیہ الصلوۃ والسلام دا ساتھ نصیب فرمائے، آپ علیہ السلام دی شفاعت نصیب فرمائے، اور اللہ جنت دے اندر محبوب علیہ السلام دا پڑوس نصیب فرمائے۔ وما علیہ الا البلاغ۔